لے بھئی، سانسوں کی مالا پہ سمروں میں بھی کا نام۔ سانسوں کی مالا پہ سمروں میں بھی کا نام۔ اپنے من کی میں جانوں اور پی کے من کی رام۔ سانسوں کی مالا پہ۔ پنج لکھ لکھ ڈھل بگ لکھ آ۔ ایہہ کی سی؟ اللہ دی قسم اے، زندگی لنگھ گئی آ۔ یار، پنگ لک لک، دمب لک لک۔ ایہہ طبلے دے کیہڑے بول نیں؟ فارسی۔ ایہہ فارسی۔ تے تاں کداں؟ پک لک لک دل بگ لک آ۔ نہیں پورے ہوندے، دسو مینوں لے چ۔ خان صاحب، میں تہانوں اج اس توں اک بلایا کہ میں تہانوں ایہنوں شاگرد کراؤنا سی۔ اچھا، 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 ماشاءاللہ، بڑی خوشی والی گل۔ شاگردی۔ اور شاگردی چ تسیں کی کی لوو گے اج دے دور دے حساب نال چیزاں، کیونکہ کھسہ، چدر، پگ پرانا ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ اج تسیں کی ایہنوں مطلب کی لوو گے؟ حکم۔ اج دے دور دے حساب نال کہ مینوں میموری کارڈ لے دے، موبائل لے دے، بیلنس کروا دے بیٹے 500 دا۔ تے اوہ باہر والی کنڈی نہ لوا دیں بوہے تے جیہڑی؟ نہیں بیٹے، اوہ لگی پہلے جی۔ اچھا، اچھا۔ کنڈی نہ کھڑکا سوہنیا۔ اچھا۔ اوہ نہیں۔ نہیں خان صاحب، میرے شاگردی ہون دے وی کجھ اصول نیں۔ کی؟ میں وی چاہنا واں کہ شاگرد ہوواں تے میں تہانوں دساں میں شاگرد کداں دا۔ اچھا۔ خان صاحب، تہانوں میرے لئی سویرے سویرے اٹھ کے پانی گرم کر کے مینوں جگاؤنا پیا کرنا۔ اچھا، فیر نہاؤنا پے گا؟ نہاؤنا پیا کرنا وا، میرے لئی ناشتے دا جیہڑا لازمی انتظامات۔ ہاں جی، کیونکہ استاد بنو تے ایہہ استادی دا اصول وی اے۔ ٹھیک اے۔ شاگرداں لئی تسیں ایہہ کم کرنے آ، ہاں جی۔ ایہناں نے کرنے آ؟ ہاں جی۔ استاد ہوراں نے۔ استاد ہوراں نے۔ ظاہر میں ہی ہو گیا نا۔ او نہیں، نہیں، خان صاحب، میں اللہ توں اوہناں کول کی سکھنا وا؟ دس۔ خان صاحب، اوہ تناں پاویاں والی جیہڑی ہوندی اے، اوہ کی اوہنوں کہندے نیں؟ کانگو۔ کانگو، خان صاحب۔ تناں پاویاں والی۔ تناں پاویاں والی۔ اچھا، اچھا۔ اوہ سکھنی اے خان صاحب، نال ڈھولک دا وی تھوڑا جیہا ہتھ سدھا کرا دیو۔ ٹھیک اے۔ تے باقی جیہڑا میرا اصول تسیں سن رہے او، اوہدے وچ خان صاحب تسیں شام ٹائم میں کھانا واں، تہانوں پتا کہ ہلکی پھلکی خوراک، ایہہ کوئی پاوے پووے پکے ہون، منگ کے، منگ کے۔ ہیں؟ منگ کے۔ اوئے اوہ شام دے ٹائم۔ نہیں، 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 میرے لئی ایہہ تن چار چیزاں تسیں رکھنیاں رات دے۔ استاد ہوراں نے۔ استاد ہوراں نے۔ رات نوں فروٹ۔ سنبھال کے، اچھا۔ فروٹ وی استاد ہوراں نے۔ استاد ہوراں نے۔ میں ہی، میری ذمہ داری اے۔ سکھاؤنا وی استاد ہوراں نے۔ ظاہر، شاگرد تو کر بیٹھے ہیں۔ بالکل استاد۔ اچھا، تے فیر ہور؟ موڈھے جیہڑے دکھدے ہون کسے ٹائم، آواز دے۔ ہاں، استاد ہوراں۔ بیٹے بیمار آں، توں وڈا آپریشن ہویا؟ نہیں، نہیں، خان صاحب، تسیں استاد او تے استاداں دا بندا ایہہ حق نہیں بندا؟ نہیں، بالکل نہیں بندا بیٹے۔ لتاں نوں مالش وی ہلکی جیہی کر کے۔ ہاں جی۔ تے توں کنے پیسے دیاں کرے گا مہینے دے؟ آ چل، ایداں کر لا۔ مک لے میرے نال فیس۔ پیسے وی میں دیاں؟ مہینہ طے کر لا۔ آ۔ پیسے وی میں دیاں؟ طے کر لے۔ پیسے توں دینے، توں شاگردی نہیں سکھنا نہیں، کانگو نہیں سکھنی۔ توں کنے کم مینوں لاتے، میری ڈیوٹی چ شامل کرتے، پیسے کنے دیں گا؟ واہ، واہ۔ بیسیکلی بیٹا توں استاد نہیں لبھ رہیا، توں اک ملازم لبھ رہیا۔ ایہہ گل آ، ایہدا ذہن ایہہ اے۔ نہیں، نہیں، خان صاحب، میں سکھنا چاہ رہیا تہاڈے کولوں۔ تے سکھ بیٹا، ایداں نہیں فیر میں دسنا جداں توں سکھنا چاہندا۔ تامل فوجی ہوندا، میں کہن ڈیا واں تسیں۔ کھا، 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 اسے گل تے۔ چلو جگت، اینا ٹائم نہیں ہن ہوندا۔ چلو، چلو، شروع کرو۔ اوئے ہوئے۔ پرائی بلی ہوندی۔ ہاں، بلی توں آیا یاد۔ پرائی۔ پرائی بلی، واہ، واہ۔ خان صاحب، بلی نال ساگ گھوٹیا ہوندا۔ واہ جی واہ، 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 ہاں، ہاں، واہ، واہ۔ خان صاحب۔ اوہدے وچ کرو جھم لک لک، جھم، جھم لک لک، جھم، جھم۔ اچھا خان صاحب، ویسے میں بعد چ پروگرام پچھلا وی ویکھیا اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کی تسیں کتوں سکھیا کہ اوہ ہور وی کردا یا تہاڈی اپنی تخلیق اے؟ ایہہ تخلیق میری اپنی۔ تخلیق اپنی؟ ہاں جی۔ لک لک لک۔ ایہہ بات۔ تہاڈی بڑی لک، تہاڈی بڑی لک، تہاڈی بڑی لک۔ آ۔ ایہہ سامنے۔ واہ، واہ۔ زبان دراز گونگا ہوندا میں کہیا۔ ہاں، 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 زبان دراز گونگا، ویری گڈ۔ زندہ باد، ویری گڈ۔ پکھر دا سپاہی ہوندا۔ اوئے، اوہ جیہڑا اک پہنچا اتے، اک تھلے۔ نیواں، مچھاں، گون ٹائپ۔ مچھاں وڈیاں، وال۔ چور نال دوستی پائی۔ ایداں ہی صرف گئے۔ پہاڑ گھما کے ماریا ہوندا خان صاحب۔ واہ، واہ، واہ۔ ایڈا وڈا نہیں گھما سکدے۔ مٹھی یخنی ہوندی۔ آ ہا ہا۔ موسم دے حساب نال کیا کہنے۔ مٹھی۔ مٹھی یخنی۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ، کیا بات اے۔ ننگے بندے دی تلاشی لئی ہوندی خان صاحب۔ واہ جی واہ۔ جھم لک لک، جھم، جھم لک لک، جھم۔ لعنتی، لعنتی، لعنتی۔ قبلہ آ۔ میں کہیا تناں شیشے والی عینک ہوندی۔ ویری گڈ، بہت صحیح۔ اچھا، بہرحال تسیں فیر وی مینوں 20,000 روپیہ مہینہ دے دیو تے تسیں استاد او میرے اج توں بعد۔ اچھا جی۔ ہاں جی۔ 20,000 روپے مہینہ تینوں استاد ہونی دین۔ ہاں جی، خان صاحب۔ سویرے ناشتہ وی کراؤن۔ ناشتہ وی کراؤن۔ دوپہر نوں وی روٹی۔ گرم پانی وی صبح دے ٹائم۔ فروٹ۔ گرم پانی وی صبح۔ ہاں جی، فروٹ وی۔ لتاں وی گھٹنا۔ ہاں، لت مالش، مالش۔ وی نال۔ ہاں، اوہ لازمی۔ تے کانگو وی سکھاؤن۔ ہاں جی۔ ڈھولک وی ہلکا جیہا۔ ہاں جی، 20,000 روپیہ جیہڑا وا اوہ۔ اوہ وی نال دین۔ ہاں جی۔ کیوں جی دسو، ہے وارے چ بچہ؟ بالکل وارے۔ میری گل سنو، 30,000 روپیہ، 20,000 ایہنے کہیا۔ تے 50 وچ کنے ہو گئے؟ 50 تے 30، 20۔ 70۔ 70۔ 70۔ تے 10۔ 80۔ 70 دا 80 تے 20۔ لکھ ہو گیا جی۔ دی لعنت۔ لکھ دی لعنت بچیا تیرے تے، تیری ڈیمانڈ تے لعنت۔ استاد لبھنا آیا گھروں توں؟ نہیں، ادھر آ غزل۔ جی۔ یوں زندگی کی راہ میں ٹکرا گیا کوئی۔ تک نک دن دن پگ لکو کدا پگ لکو کدا۔ او میرے، او یار، ایہہ کیہڑا طبلہ وا؟ اوہ فارسی دا تہانوں میں کہیا۔ اوہ فارسی کیہڑا؟ تک لاکو تے پگ لاکو تے آہ کیہڑا، اللہ دی قسم اے۔ ایہہ ساؤتھ افریقہ دا طبقہ اے۔ South Africa. میں طبقہ۔ میں 50 قوالیاں سنیاں عزیز میاں صاحب دیاں، سرائیکی وچ اوہ بولدے آ۔ ہاں جی۔ اوہ اپنا فارسی۔ بالکل ٹھیک اے۔ اوہ تے تاکا لاکا تے نہیں کہندے۔ ایہہ غریب میاں داد دی۔ واہ، واہ، واہ۔ اگے۔ خان صاحب، اک انگل نال اٹ کیچ کیتی ہوندی آ۔ ہائے، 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 ہائے۔ جھمب لک لک۔ مزدور۔ تسی اوہ رکھو، لعنت، لعنت، لعنت۔ قبلہ آ۔ قبلہ۔ موم بتی دا چارجر ہوندا۔ ہاں، واہ، لے موم بتی دا چارجر۔ کیا کہنے؟ اچھی گل۔ خان صاحب، کر کے پھپھڑ سدیا ہوندا۔ اوہ کیہڑا پھپھڑ جیہا ایتھے لگا؟ اوئے۔ اوہنوں پھپھا جی کہی دا بیٹے۔ اوئے، ریموٹ نال پلستر کیتا ہوندا۔ ہاں، گرمالا سمجھ گئے۔ ہاں، واہ رے واہ، گرمالا۔ خان صاحب، اک بندہ جیل چ وا۔ اچھا۔ اوہنوں تسی آہ سکھاؤنی اے کانگو۔ جیل چ جا کے۔ ہاں جی۔ اوہنے اصل چ نا قتل کیتے نیں 10، 12۔ ماشاءاللہ۔ اوہ مشہور سی محلے چ کہ گل بعد چ کردا، چھری پہلے مار۔ پہلے ماردا۔ اوہنے کوئی 8، 10 بندے مارے، اوہ جیل چ۔ اچھا۔ اوہ جیل دے اندر جا کے اوہنوں ڈھولک سکھاؤنی۔ نہیں، میں اوہنوں باہروں ہی سکھا داں، میں اندر نہیں جانا۔ نہیں، نہیں، اوہ ہن تے ٹھیک ہو گیا، ہن نہیں اوہ قتل، ہن تے چھری وی نہیں گئی اوہدے کول۔ اچھا، ہن آرام آ گیا اوہنوں۔ ہاں۔ ٹھیک اے، سدھر گیا اگے۔ ہاں۔ اچھا۔ ہن زیادہ زیادہ دندی دندی وڈھے گا بس۔ چک۔ چن پیا جاندا اے۔ ہاں، چک وے۔ نہیں۔ چک۔ خان صاحب، تک۔ تک کہ تک وے، میری گل سنو خان صاحب۔ چک وے۔ موقع تے۔ 72 سیٹر رکشہ ہوندا، میری گل سنو۔ رک گیا۔ اوہ توں انج آ، سوہرے نوں گندا کلپ سینڈ کیتا ہوندا۔ ہاں۔ ہن خوش آ؟ اوئے، شدائی سائنسدان ہوندا ای۔ ہاں، واہ جی واہ۔ واہ، واہ۔ شدائی؟ سائنسدان۔ سائنسدان، واہ، واہ، واہ۔ ہیلمٹ پا کے غرارے کیتے۔ ہاں، ہاں۔ میں پورا کورس کراواں گا اوہناں دا۔ نہیں خان صاحب، گل ماڑی اے۔ نہیں، ہیلمٹ پا کے غرارے۔ لے، سوہنے، گلا خراب۔ آپے ہی دوویں ٹھیک ہوئے، اوہ چک لگ بگ لگ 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 تے تہائیاں دین ڈیا۔ ہیلمٹ پا کے غرارے کرائی جان ڈے۔ کلا خراب ہویا۔ آہو۔ ہیں؟ خان صاحب، فرید ویری گڈ آدمی اے۔ اچھا جی۔ ست رپڑی چوہا ہوندا۔ ہاں، ہاں، ارے واہ، سوہنی خان، کیا بات ہے۔ اوئے ہوئے۔ انج کی کیتی اے، میں کی ہویا؟ اچھا، چلو ٹھیک اے۔ اوئے، واہ، واہ۔ مجرم دا چھوٹا بھرا ہوندا۔ اوئے ہوئے ہوئے، واہ، واہ۔ اینوں علیحدہ ہی شرمندہ پھر رہیا الگ۔ پریشانی نہ۔ جرم وڈے نے کیتا۔ ہاں، لیکن اوہ ذلیل ہو رہیا محلے چ۔ وکھرا ہی۔ کیسی منصفی، لیکن اچھا، اگوں ہسی دا نہیں ہونا، کیسی؟ روئی دا؟ انگلش چ منتر پڑھیا ہوندا، تسی کیسے ہو؟ ہاں، طلاق واٹس ایپ کیتی ہوندی۔ کیا کہنے؟ واہ واہ، کنگھی نال سبزی کٹی ہوندی آ۔ ایہہ ہر شو چ جگت۔ ایہہ اپنے نال ہی مشہور جگت وا۔ تسی، ہیں؟ کڑھی چ پک ڈگی ہوندی نا۔ چڑی چ پک ڈگی ٹکا۔ کڑھی چ پک ڈگی ٹکے چبلا۔ بس لکڑ دی لت تے تیل ملیا ہوندا۔ ہاں، سوہنی خان۔ میں کہیا سوہنی خان خالی پلاٹ دا رہائشی ہوندا۔ خالی پلاٹ دا۔ واہ، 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 واہ۔ بہت اچھے، واہ، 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 واہ۔ خان صاحب، دراز چ خالو رکھیا ہوندا یار۔ عمر خالو بلا لیا، پھپھڑ بلا لیا۔ عجیب جیہیاں یار گلاں بلا لیا۔ سارے بلاؤ۔ دراز چ آلو رکھیا ہوندا۔ ہاں جی۔ ہاں جی، ہو گئی، لنگھ گئی۔ اگلے انتظار کرو۔ ریموٹ نال مرچ تیز کیتی ہوندی۔ ہاں، ایہہ بات ہے، کوڑی۔ سالن دے رہیا، نال اوہدا ریموٹ دے رہیا، اتے لکھیا نمک تیز، ایتھوں نمک تیز کر لو۔ فوری۔ مرچ تیز کر۔ آہا، واہ، واہ۔ ڈیجیٹل سالن۔ ہاں، ڈیجیٹل۔ آٹومیٹک ہانڈی۔ خان صاحب، گھٹ نمبر آؤن دی وجہ توں گردے فیل ہوئے ہوندے۔ کھا، کھا، کھا۔ لعنت، لعنت، لعنت۔ قبلہ آ۔ سن لے۔ اینوں کہہ سن لے۔ تیرے کناں چ کی ایدھر آؤن ڈیا وا، ٹینج آؤن ڈیا وا۔ اوئے، دھکا لا کے کوٹھی اگے کرتی ہوندی۔ ہاں، ٹھیک ہے، ویری گڈ۔ پلپنا بتاؤں ہوندا، ہن ایداں دیاں کر لواں۔ نہیں، نہیں، نہیں۔ میرے تے اوہدے قمیض دے بٹن توں بلب آن کیتا ہوندا۔ واہ، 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 واہ۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ ہور؟ خالی پلاٹ دی کنڈی ہوندی اے۔ ایہہ کی؟ ایہہ خالی پلاٹ دی؟ خالی پلاٹ دا کندھ ہی ہے نہیں، اگوں کنڈی کاہدی؟ کنڈی کتھے لگنی اے، بندہ دماغ خراب۔ پاگل جیہا کامیڈی اے، مطلب، پاگل جیہا، شدائی جیہا۔ ٹھیک ہو گیا خان صاحب۔ سوچ لے بیٹے۔ ہیلی کاپٹر موڈھے تے چک کے دوڑ لائی ہوندی۔ نہیں، نہیں، ایہہ کنڈی نہیں سی، ہے خالی پلاٹ دی، ہیلی کاپٹر چکیا جاندا موڈھے تے؟ ہاں، بالکل، جدوں ڈگ پئے۔ چھوٹا ہیلی کاپٹر، نالے جان دی گل آ۔ شارٹ۔ ہاں۔ ایہہ بے۔ چھوٹے چھوٹے ہیلی کاپٹر بنوا لو تسی۔ چلو۔ بیٹے، خان صاحب۔ تیرا نام صحیح اے ماشاءاللہ، تیری رہائش صحیح نہیں لائی اے باہر۔ جگتاں وی سدھیاں کر، صاف ستھری۔ ہاں، صحیح گل۔ خان صاحب، 54 سال دا بچہ ہوندا۔ 54 سال دا بچہ ہوندا ای۔ دس۔ 54۔ 54۔ 54 سال دا بچہ۔ ایہہ تاں میں کہواں گا 8 سال دا بزرگ ہوندا۔ ہاں۔ ایہہ کی گل ہوئی؟ یار۔ پگ چ لسی پوائی ہوندی، میں کہندا۔ ہاں۔ پٹھا سگریٹ ہوندا، کدی وی نہیں۔ ہاں۔ اچھا، ایہنوں میں ایرکی نا ایداں دیاں جگتاں مارنیاں نیں۔ چھوٹی بہر دیاں۔ میں کہندا ایہنے سوچنا کہ ایہہ ہوندی نہیں جگت، ایہہ کی اے۔ ہاں۔ چلو ٹھیک۔ مطلب تیز پتے والی چاہ ہوندی۔ کیا بات ہے۔ یار بھائی۔ بیٹے، ایہہ خوراک دے بارے جگتاں۔ پکھا سلو کیتا ہوندا۔ ایہہ خوراکی دا پکھا۔ کیا کہنے، واہ واہ۔ پولیس والے کول فوجی کٹ کرائی ہوندی۔ بوٹاں نال۔ ہاں، ہاں۔ فیر میں ایہناں دی جگت مارنی اے۔ سوہنی منو، توں اک گل دساں؟ او میں تیرے نال آں۔ او توں چھڈ دے نال نال، تیرے ورگے بندے دی تنخواہ تھوڑی ہوندی تے سائن بہت وڈے ہوندے مان۔ اوئے، ادھا بوہا ٹوہیا ہوندا۔ واہ۔ اوئے، بوتلاں نال ڈالے تے پولیس آئی آ۔ لیمن لے، اچھا بھئی، تسی رہن دے، توں کر۔ کہ جعلی ویچی جا رہے ہو۔ اکو بٹن والا کیلکولیٹر ہوندا۔ یار، توں ساڈی اک برداشت نہیں کر سکدا۔ نہیں، توں گل نہیں یار، فرید دی جگت اچھی وچ وچ ہوندی اے۔ ہو جاندی اے فلو چ۔ اکو بٹن والا کیلکولیٹر۔ ہاں، واہ، واہ۔ اوتھے کی حساب کرنا ویسے؟ ہاں جی۔ اوتھے کی حساب؟ کوئی وی نہیں۔ ایہہ تے جگت۔ ایہنے بار بار پے گئے، اینے میرے پے گئے۔ ہاں، ہاں۔ اینے ہو گئے اپنے۔ فیر اوہ چھیڑی جانا بار بار۔ تن پے گئے، فیر تن پے گئے، تے کنے پے گئے؟ خان صاحب، جیہڑی گل اچھی ہووے تے دھیان دینا۔ پورا۔ اوئے، سپ تے راکھی بنھی ہوندی۔ لے سپ تے راکھی۔ جیو کاکی، جیو کاکی۔ ہاں، ہاں، واہ، واہ۔ سٹیچو نوں قبض ہوئی ہوندی۔ ہاں، ہاں۔ ہور سوہنی کداں؟ ہاں یار، ٹھیک اے۔ ماشاءاللہ، اج ویسٹکوٹ پائی خان صاحب نے، ہیں؟ خان صاحب پورا نظام نمبردار اعظم لگ رہے نیں اج۔ واہ واہ، میں کہیا فرید، بحری جہاز the hand break ہوندی۔ فوری کر۔ ہینڈ بریک کھچیے، پچھلیاں سواریاں اگے نوں۔ اگے۔ تے اگلیاں پچھے۔ ہاں، ہاں، ہاں۔ ٹنڈے نے گچ کیتی ہوندی۔ ہاں۔ نہیں، نہیں، ایتھے۔ اتے ہی، گٹ تے ہی، گٹ تے گھمائی۔ گٹ تے گھمائی۔ ٹھیک اے۔ ایہہ خان صاحب، ایہہ نا بریک آ، اگوں وی جاندے نیں کہ کی ماحول، ٹنڈا گچ کر رہیا۔ ہاں، انج انج تے کر نہیں سکدا۔ نہ، نہ۔ تے ایہہ ٹنڈے تے لپیٹی جاندا۔ نہیں کر سکدا وا، کوئی نہیں۔ جھاڑو نال برادری اکٹھی کیتی ہوندی۔ اوئے ہوئے ہوئے، واہ جی واہ، بستی چوں۔ خان صاحب، اٹ نال سر واہیا ہوندا ہن، آہ تے ٹھیک آ ویکھ۔ یار نہیں ہن۔ کیہڑا بندہ واہندا اٹ نال سر؟ دیکھ توں اینا پورا مہینہ جتی دا پیر لبھیا ہوندا۔ ایہہ ہی۔ بھئی پورا مہینہ لبھ نہیں رہیا تے لبھی جا رہیا۔ پریشان۔ مہینہ لنگھ گیا، جتی دا پیر نہیں لبھیا۔ ٹھیک اے۔ اوئے ہوئے ہوئے، واہ، واہ جی واہ سجاد صاحب۔ چلو کوئی گل۔ مجسمے نے کتکتاریاں کڈھیاں۔ واہ، ایہہ جگت، ایہہ میرے سجاد صاحب۔ نہیں، اوتھے وڈے لوک وڈیاں گلاں۔ ہاں، ہاں، ہاں۔ سٹیچو کولوں بھان لئی ہوندی، میں وی فیر کہہ سکنا واں۔ اوہ تاں وچارا ہل نہیں سکدا، بھان تاں۔ اوہ تے مجسمے نوں، اوہ مجسمے نوں کتکتاریاں کداں نکل سکدیاں؟ مجسمے نوں اسی کڈھیاں نا، ہاں جی۔ اوہ ہسے نہ ہسے اوہدی سر۔ اوہدی مرضی۔ اسی تے کڈھ تی۔ میں وی سٹیچو کولوں بھان منگی۔ بھان کداں تینوں پھڑائے گا اوہ؟ دس۔ توں کہہ لئی ہوندی، کداں دے سکدا؟ اوہ کیش لے کے بیٹھا، کیشیئر۔ ٹیکنیکل جگت آ۔ مجسمہ فنکشن تے گیا، کیشیئر کاپیاں لے کے گیا۔ نہیں خان صاحب، ایہہ وی جگت آ، جیویں اوہنوں تسی کتکتاریاں کڈھیاں، میری وی جگت منو۔ لے دس۔ 20,000 روپیہ تہاڈے، اللہ میرا، تسی میرے نال۔ چڑیل دا پارلر ہوندا ای۔ بہت اچھے۔ دھیمے لہجے چ بکواس کیتی۔ واہ جی، کیا بات۔ واہ، واہ۔ کھلے تھاں تے جن چھڈے ہوندے۔ آپے، آپے، ہاں، ہاں، ہاں۔ ہاں، میری آڈینس مزہ لے گئی۔ ہاں، توں نہیں مزہ لینا بعد چ، توں پریشان ہونا۔ اوئے، بھنوئیے دی منجی ہوندی۔ ہاں، ہاں۔ پتہ ہے نا، کیہڑی جگت ہوندی سی بھلا؟ بھنوئیے دی منجی ہوندی لے۔ بیٹا، توں جدوں ایہدی ڈیپ تے جانا نا، آپے توں شرم نال مر جانا۔ مر جانا، سمجھ کے۔ میں پروگرام توں بعد بیڈ کر لا، بھنوئیے دا بیڈ کر لا۔ چلو بیڈ کر، بلکہ تھریڈ کر لا۔ ماڑے گھر دا بھنوئیا تے منجی ہونی ہوندی۔ ظاہر اے۔ اوون چ بوتل ٹھنڈی کیتی اے۔ ہاں۔ سوہنی ہاں۔ کیا بات۔ کیا کہنے۔ بہت اچھے سوہنے۔ بڑا فریم۔ میں تیرے نال آں۔ میرے نال، میری شاہ رگ وڈھا دے توں، میرے نال آ، میرا مقصد۔ ٹنڈے نے کتکتاریاں کڈھیاں۔ ہاں، ٹنڈے نے۔ کڑم، کڑم، کڑم۔ واہ، واہ، واہ۔ کداں؟ کڑم، کڑم، کڑم۔ اوہ اینے تے کر نہیں سکدا۔ نہیں، نہیں، اوہ کڑم، کڑم تن واری۔ قبر دی تختی تے لکھیا ہوندا، مولا حیاتی کرے۔ ہاں، ہاں، ہاں۔ بہت اچھے۔ کھڑے رخ قبر ہوندی۔ ہاں۔ سدھی، سدھی۔ بہت اچھے، اچھے۔ مردے تے کتکتاری کڈھی ہوندی۔ یار۔ اوئے، سارے رشتے دار اکٹھے کر کے اتے ربڑ چڑھا دتی ہوندی۔ اکٹھے کر کے۔ بنھ تا اوتھے، مونہہ بنھ تا۔ اوہ سمندر دا مین گیٹ ہوندا ای۔ سونی رات اپنے بھرا نال لڑن ڈیا، کہندا، "اوئے توں مینوں ستے پئے گالاں کڈھن ڈیا سی۔" کہندا، "اللہ دی قسم اے، میں جاگن ڈیا سی۔" پورے ملک دی بیسمنٹ ہوندی۔ واہ، واہ، سارے ملک۔ دھڑم۔ رحم دل جلاد ہوندا خان صاحب، بڑی گل اے یار، بہت اچھے۔ لعنتی، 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 قبلہ۔ میں کہیا فرید، اکلوتی اولاد نے رش پایا ہوندا۔ اکلوتی اولاد۔ اوئے سونی توں اینا پلیٹھی دے منڈے دا وڈا بھرا ہوندا ای۔ ہاں، پلیٹھی توں وڈے۔ پلیٹھی دے منڈے دا وڈا بھرا۔ ہاں، سیٹھی دا۔ ٹیکنیکل گل ہوندی۔ سیٹھی دا منڈا۔ سونی توں انج آ، کرلی دی کھڈ ہوندی اے یار، بہت اچھے۔ اوہ ہوندی آ۔ فرید، ایڈا وڈا سگرٹ ہوندا اے۔ ہائے، ہائے، ہائے۔ آؤ، میں تیرے حساب دی واہ، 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 بہت اچھے بھائی نا۔ نہیں، نہیں، ٹھیک اے ایداں ای۔ کھوتا ریڑھی دا چور سوچ ہوندا۔ ہاں، ہاں۔ پارلر دا کتا ہوندا، واہ۔ پارلر دا کتا۔ جیہڑا کدے مرد نوں اندر نہیں وڑن دے۔ ہاں، نہیں۔ اوہنے کہا لیڈیز۔ ہو، ہو۔ رش ویکھ کے تے ہو، ہو۔ آہو۔ ایہہ اوہ آ۔ ملنگ کول سائن کرائے ہوندے آ۔ ملنگ پڑھے لکھے وی ہو سکدے۔ او بھائین کتھے شدائی کول رستہ تسی پچھ لیندے تے میرے ملنگ جیہڑا اوہدے کول سائن نہیں ہوندے۔ دیکھ، ادھے مرلے چ گراؤنڈ ہوندی۔ ہاں، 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 ایہہ شارٹ۔ ایداں دی جگتاں کر بچے، ایداں دی جگتاں کر پھکے۔ آہو، تے ہور۔ اوئے، ایڈا کو بھنوئیا ہوندا ای۔ ہاں۔ اوہ چک کے جتھے مرضی لے جا بھنوئیے نوں۔ جتھے مرضی سٹ دے، جتیاں ماری جاؤ، کھیڈی جاؤ۔ ہاں، ہاں۔ ہیں؟ ہاں، کدی منجی تے، کدی کتے، کدی ایڈا کا۔ لاڈلا۔ ہاں۔ ہجے بھنوئیا بننا، اوہنے صرف اوہدی ہاں کیتی اے۔ توں پہلے اوہنوں چھتر پالا شروع کر۔ اوہدی ریہرسل کر رہے تے نہ ہونی اے۔ اوہدی ریہرسل کرن ڈئے اوتھے۔ اونٹھ ریڑھے تے جنازہ کھڑیا ہوندا۔ کھڑیا جا سکدا جدوں رش زیادہ ہووے۔ ظاہر، بالکل صحیح۔ پچھوں پیسہ چکن والا برات تے۔ پچھوں بچے آ، ایدھر ماریں، ایدھر ماریں۔ پچھوں پیسے چکن والا بچہ۔ پچھوں پیسے چکن والا محلے چ۔ صحیح گل آ۔ اوہ ٹائپ۔ آہو، ننگے پنڈے تے بے غیرت لکھیا ہوندا۔ ہاں، دیکھیا شارٹ کے سامنے۔ دال چاول کھلارے ہوندے قبر تے۔ دال چاول پکا۔ اگر بتیاں لائیاں ہوندیاں قبر تے جمعرات۔ ہاں، ایہہ بڑا واہیات۔ اکو رنگ دی تتلی ہوندی۔ کالے رنگ دی تتلی۔ یار، قسم خدا دی۔ واہ واہ، کاں نے جوا کھیڈیا ہوندا۔ ہاں، واہ واہ۔ کیا بات۔ بیٹھک چ ڈیم بنایا ہوندا۔ ہاں، اوتھے نہائی جانا۔ صابن لے لے مڑ گھڑ کے۔ واہ واہ۔ رش چ چوری کیتی ہوندی۔ ہاں صاحب، پیر اگے کر کے بھیک منگی ہوندی اے۔ اوئے میرے مولا۔ ایہہ اف والی گل سی۔ فرید، سوں جا میرا پتر۔ توں روٹی کھادی اے، تینوں نشہ ہو گیا روٹی دا، گھوٹی چڑھی اے۔ بہاولپور دا رستہ ہوندا۔ آہ ہا ہا ہا، کیا کہنے، کیا کہنے۔ ٹوئے ٹبے، ذلالت۔ جنگل بیابان، برے حالات۔ اچھا خان صاحب، فرید نے صحافت انج رکھے وی تے 400 کٹا ویچ کے آیا، دیکھو پورا باقاعدگی نال نا۔ ایہہ در گھٹا ویچ کے آیا۔ در گھٹا اے، گھٹا وٹا آ۔ آہ۔ مار جگت یار، تینوں جگتاں وی اللہ، اسیں ریکارڈنگ کر رہے آں، تینوں اپنی پئی۔ اچھا، چلو کوئی گل نہیں، جیہڑیاں تسیں ریکارڈنگ کرن ڈئے او میرے تے، یار توں نال میرے کے، ہاں۔ ہائے، ہائے، ہائے۔ گلاس چ پا کے سگرٹ پیتا ہوندا۔ واہ، واہ، سوہنی خان ٹھیک رہے۔ ہاں، سوہنی۔ ٹھیک رہے، سوہنی خان وی۔ کیا بات۔ لیٹ آیا، درست آیا۔ Very good. نالے پانی نال گٹر کڈھیا ہوندا خان صاحب، واہ، ہاں، ہاں۔ اوہو، میں خیال چلیے نا فیر۔ کافی دیر ہو گئی سانوں۔ یار توں خان صاحب دیاں آہاں کڈھا رہیا۔ خان صاحب۔ اج۔ اوئی نہیں، آہاں۔ آہو، تناں دناں دا ہفتہ ہوندا اے۔ ہاں، ہاں، تن دن دا ہفتہ کٹائی۔ یار، پیر توں بعد فیر جمعرات آ گئی۔ فیر دوبارہ۔ ڈائریکٹ۔ چاند رات تے فوتگی ہوئی ہوندی۔ یار توبہ۔ اوئے، صرف سجے مڑن والا کبوتر ہوندا ای۔ آہ، اندر ہی سجا پاسا ہوندا، کھبا ہوندا نہیں۔ آہو، این مڑی جا رہیا۔ صرف این وی جانا تے اتوں گھم کے آ رہیا۔ نہیں، سجے بھائی۔ آہو۔ خان صاحب، انڈر پاس چ پل بنایا۔ لے۔ ہائے، ہائے، ہائے۔ اوہ کداں؟ پتہ نہیں۔ خان صاحب، اتلی جیب چ سوہرا پایا ہوندا۔ یار، کی کم۔ اتلی جیب چ سوہرا۔ پولی اٹ ہوندی خان صاحب۔ ڈولی چ سواریاں بہائیاں ہوندیاں۔ کیا بات ہے۔ آہ، ڈولی دا کنڈکٹر ہوندا سی۔ ڈولی دا چکنائزر ہوندا۔ ہاں، ہاں۔ بعد چ بھانڈے بھونڈے سانبھنے ویاہ توں بعد۔ ہاں، ہاں، صحیح گل۔ کھلارا۔ صحیح گل۔ ویاہ والے گھر دا۔ بغیر پتی توں چاہ ہوندی۔ آہا ہا ہا، واہ واہ فرید۔ ہائے ہائے ہائے، کیا کہنے۔ آپے ہی۔ آہا، آپے، آہا، آہا۔ آپے منصف، آپے ڈاکٹر۔ واہ، واہ۔ ریگستان چ ولیمہ ہوندا ہے۔ ہائے ہائے ہائے۔ آہا۔ خسرے دا چیلا ہوندا۔ آہا۔ گھر چ کم کرن والا۔ آہا۔ ہیں؟ ستاں بھراواں چوں سب توں ویہلا ہوندا۔ ہائے ہائے ہائے۔ گھردیاں واسطے لیلا ہوندا۔ آہا۔ ایڈا لما کیلا ہوندا۔ کیلا ہوندا۔ جناں دا میلہ ہوندا۔ آہا۔ خان صاحب، دیسی گھی والا بھلا ہوندا۔ واہ، تیرا محلہ ہوندا۔ خان صاحب۔ مٹھ توں بغیر بلا ہوندا۔ بلا ہوندا، واہ، ایہہ کلا ہوندا۔ ایہہ گھر چ کلا ہوندا۔ قلعے دے پچھلے علاقے دا جھلا ہوندا۔ پانڈی ہوندا۔ ہائے ہائے۔ خالی گلا ہوندا۔ ہاں، مٹی دا، مٹی دا، جدوں مرضی توڑ دیو۔ ہاں، صحیح۔ ہاں، کر دیو۔ پیسے کڈھن لئی وچوں۔ بچیاں والا۔ آہو۔ ایہہ بات۔ بالکل۔ کوئی بچیاں والا نہیں ہیگا۔ یار، اے پھڑ کے کڑم پولا کیتا ہوندا۔ آہا۔ کڑم پولا۔ اچھا، سگریٹ۔ پہلے بھنوئیا چھوٹا سی۔ ہن سگریٹ۔ ہن اوڈا کڑم کر لیا۔ میں رشتے داری تے جگتاں کراں گا۔ بیٹا، ایہہ باجا کہ میرا جتھے وس چلن، میں پولا کرن ڈیا، امب وا خان صاحب۔ اچھا، اپنے ولوں توں امب کہیا ہے۔ ہاں۔ اچھا۔ سٹیریو پستول ہوندی۔ ہاں، بغیر گھوڑے توں۔ آہو۔ آپے ہی چل پینا اوہنے۔ آصف 12 دری تے جا کے کہندا، مینوں چھ دریاں دے دیو چاہیدیاں۔ اچھا، ہاں، ویری 12 دری تے جا کے کہندا، چھ میں لے جا۔ چل کے بچ گئی، بچ گئی۔ چھ میں بچ جانی۔ موچی کول چلا، کہندا، میرے پیر دی موچ کڈھ دیو۔ اوہنے لمبی مار کے گٹا لاہ تا۔ اوئے، ایس رک مچھاں رکھیاں ہوندیاں۔ لمے رک۔ ایتھے لگیاں ہن۔ ہاں، سائیڈ تے۔ ہاں۔ گونگے دا مائیک ہوندا۔ ہاں، اشاریاں دا۔ دس رہیا، سنگر آ رہیا۔ تے اوہنوں کہہ رہیا، آواز کھول تھوڑی۔ آہو، لے والیم وی ودھا، ایکو دے۔ اوہ کہندا، ایکو وی دے۔ ایکو دے۔ ایکو۔ اوئے ہوئے ہوئے۔ ہاں۔ گوبھی دی سنڈی ہوندی، واہ، واہ، واہ۔ ہیں؟ کٹدیاں کٹدیاں اچانک، ہاں نئیں بھینا، ایہہ تاں سنڈی آ۔ نئیں سٹ پراں، مگروں لے ہور، ہور سٹ۔ ایہہ گل سی۔ ہاں۔ ہاں۔ ٹھیک ہو گیا سر۔ اوئے ہوئے، گھنٹہ گھر نہ کٹ کڈھیا ہوندا۔ ہور جی کی حال چال ہے؟ میں ٹھیک ہاں، تسی سناؤ؟ دعاواں کریں۔ شغل میلہ تے ہن رہ ہی گیا، لگدا ہی نہیں ہن تے بالکل۔ کدی اسی گھریلو گلاں نہیں کیتیاں بچیاں دے بارے چ۔ صحیح گل آ۔ شغل لاؤن والے بندے ہی نہیں رہے ہن۔ نہ جی، کوئی نہ۔ جگت وی اچھی کوئی نہیں۔ نہ، وقت کیہڑا اج کل؟ سیریس، سیریس زندگی ہے۔ جگت برداشت نہیں ہوندی اج کل۔ ہاں، صحیح گل آ۔ وقت بدل گیا نا۔ صحیح گل۔ ہاں جی، اگے آؤ جی۔ مینار پاکستان نال لسی رڑکی ہوندی۔ ہاں، یار، سوہنی۔ اچھا، میں تہانوں ایہہ کہہ رہیا سی۔ چپ کر۔ بدتمیز نہ ہون۔ اوئے۔ اسی گفتگو کر رہے اپنے گھریلو۔ ایہہ اپنا مراس پنا باہر لے جاؤ۔ آہو، ایتھوں چک کے فوری۔ چلو، لے جاؤ۔ جگتاں شانے۔ ہاں، اسی تاں ایداں دے لگدے۔ واہ، واہ، واہ۔ اسی تے اوداں دے آں۔ اچھا، لغاری صاحب، جیہڑی تسی اگے گل کر رہے سی۔ اوئے، بکواس نہ کر اوئے۔ فیر؟ مغرب ٹائم ایکسیڈنٹ ہویا ہوندا، چپ کر۔ ہاں، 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 یہ بات ہے، ویری گڈ۔ لغاری صاحب نہیں، ٹاڑی صاحب۔ کولر نوں ماؤس لایا ہوندا۔ ہاں، سب رس گلہ چھل کے کھادا ہوندا۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 یار۔ سمجھ نہیں۔ واہ، دمپا کچا پکا، دمپا، دمپا، چکا تکا، دم، دمبا، دمبا گڑدا، آ۔ بابے کول چلا گیا، کہندا، "بابا جی، مینوں رات نوں ڈر لگدا۔" اوہنے پستول لکھ تا ایہنوں۔ ہاں جی۔ کہندا، "سرہانے تھلے رکھ کے سوں۔" سویا کر۔ ڈاکٹر کول جا کے کہندا۔ ہاں۔ ایہدا وڈا بھرا وی کہندا، "یار، طبیعت نہیں ٹھیک ہون ڈئی، سارے ٹیسٹ کرا کے ویکھ لئے۔" کہندا، "فیر توں اپنا پوسٹ مارٹم کرا کے ویکھ لینا سی۔" لے دس، پوسٹ مارٹم۔ پوسٹ مارٹم کرا کے۔ ہاں، صحیح۔ ایڈا سیانا بنیا اگوں توبہ۔ ایمرجنسی وارڈ دے اندر وڑ کے کہندا، "میری امی تے نہیں آئی ایتھے؟" لے۔ واہ رے واہ۔ یار، بہت اچھے۔ دس۔ فرید دا وڈا بھرا ایہنوں کہندا، "میں واش روم چ چلاں ذرا۔" رات the time سی، کہندا، "لائٹ چلا دئیں۔" کہندا، "توں کیہڑا اوتھے اخبار پڑھنی؟ ہاں۔ کم دکھا تے باہر آ۔" ہاں، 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 ہاں۔ جبرِ مسلسل خراب ہویا ہوندا ای۔ جبرِ مسلسل۔ الفت تے جانا تے پھوڑا نکلیا ہوندا۔ رضامندی چ تریڑ آئی ہوندی۔ ہاں، ہاں۔ یار۔ اشکِ آبرو نوں کندھوں پار سٹیا ہوندا۔ اچھا۔ ایہہ بیٹے، گل سنا کے۔ نہیں، نہیں، سوری۔ شعر۔ ایہہ جگت۔ زیوبل گولا با نوں اگ لائی ہوندی۔ ہاں، ہاں۔ زیوبل گولا۔ اوئے، ہتھ تے خوف و ہراست پھر گیا۔ ہاں۔ یار، ٹھیک آ۔ خان صاحب، شمینڈو تار تار کیتا ہوندا۔ اچھا جی۔ اوئے، شناور عزیز تے پیر آیا ہوندا ای۔ بحرِ طلاطم لک چ پایا ہوندا ای۔ جبرِ مسلسل کو گندیاں گالاں کھادیاں ہوندیاں۔ انگشتِ نازنیں کن چ ماری ہوندی۔ ہاں، انھے نوں نچ کے وکھایا ہوندا۔ اوہنوں نظر ای نہیں آ رہیا، اوہنوں کی نچدا؟ ایویں ہلاک ہونا نچ نچ کے۔ اکھاں والے نوں نچ کے وکھا توں۔ ہاں، اکھاں والے۔ دھورمے وی ہون۔ یا دھورمے نوں۔ آہو۔ چھٹے وجن وڈے۔ ہاں، صحیح گل۔ ہاں۔ Actually, I think this اچھا، میں نا اوہ تہاڈے نال ایہہ گل کر رہیا سی۔ جی، جی۔ تو کس طرح فیر، اللہ خیر کرے۔ اوہ جلدی آپاں ان شاء اللہ تعالیٰ بنا لو پروگرام۔ بنا لاں گے، لیکن میں کہندا ایہہ ذرا پھکے دن لنگھ جان۔ پھکے مٹھے۔ ہاں، ذرا کم اچھا شروع ہو جائے۔ بالکل، اللہ، نالے موسم وی سیٹ ہو رہیا نا۔ ایہہ چ پھکے چڑھ جان گے تے مٹھے لگ جان گے۔ اوہ تاں مٹھیاں دا سیزن لینا۔ ہاں، صحیح گل۔ پرسوں تسی آئے میرے۔ آہو، اوہ منڈا ملیا سی مینوں۔ اچھا۔ میں کہیا، کتھے نیں خان صاحب؟ اچھا۔ اوہ کہندا، ایویں دو کو پھکے بندے آئے، اوہ لے گئے اوہناں نوں اے نوں۔ تہاڈے دوست بہت ماڑے مانا، بڑے پھکے۔ میں کہندا، ایسے 14 بھیناں دا بھرا ہوندا وے۔ بہت اچھے، ویری گڈ۔ ایہہ بات ہے۔ نا، اوہدے تے کی ذمہ داری ہوئے گی، اوہدا منہ کداں دا ہوئے گا؟ پریشان، گھبرایا۔ ساری زندگی ویاہ رہیا۔ میں کتھوں لیاواں گا ایہناں واسطے کما کے؟ واہ۔ اخیر اوہنے فیر صافہ رکھ لیا موڈھے تے۔ اوہ مجبوراً رکھنا پیندا۔ تے صافہ رکھدا وی جھاڑ جھاڑ کے بار بار۔ اوہنے کہیا بھئی ویاہیاں تے جانیاں نہیں۔ ایداں ای صحیح۔ صافہ رکھ۔ صافہ ای بہتر۔ بتاؤں دا کیڑا ہوندا۔ ہاں، ہوندے سبزیاں نکلدے، پریشان کیوں ہو گئے؟ نکلدے سب۔ آ بھئی۔ سموسے نال پلستر کیتا ہوندا۔ آہ ہا۔ دو گھڑی آرام نہ کر لئیں، اکھ نہ لا لئیں۔ ہائے ہائے۔ توں ہتھ تھک بہت گئے ہس ہس کے۔ پکوڑے نال خارش کیتی ہوندی۔ ایہہ کیہڑی گل اے؟ نکراں ای۔ پکوڑے نال بیٹے روزہ کھولی دا، روٹی۔ سموسے نال کی کردا توں؟ سموسے نال۔ ایہہ افطاری دا سامان اے بیٹے، ایہہ جگت نہیں ہیگی۔ ہاں۔ ایہہ افطاری دا سامان اے، جگت نہیں ہیگی۔ ہاں، صحیح گل اے۔ ہاں۔ تھکاں نال جنگ لڑی ہوندی یار خان صاحب، اوئے۔ تاں منہ کر کے۔ اپنے رشتے داراں تے، رشتے داراں۔ اپنے گھر۔ گھر چ ای بھیناں بھراواں تے آئے گئے واسطے۔ تھو، تھو، تھو۔ تینوں کہہ رہیا تن میں مار تے آ اوہناں دے۔ باقی توں مار دے۔ باقی جیہڑے میرا منہ خشک ہو گیا، میں ہن کل لڑاں گا۔ میں تھک گیا، میں ہن جمع کر رہیا کل واسطے۔ توں کر دے۔ وقت ضائع کرن والا مراثی ہوندا۔ اوئے ہوئے ہوئے، وڈی گل۔ بول۔ تے ساری زندگی کم ای کوئی نہیں کیتا۔ ویہلا۔ تے کم آؤندا وی اے تے کرن نہیں دیا۔ کرن نہیں ڈیا، تے وقت ضائع کر لیا۔ آہو۔ وقت گزردا جاوے، ایہہ اوہ آ۔ ہاں۔ چلو جی، ہاں جی۔ بیٹے، جگت کہندے ٹھیکہ لاؤنا۔ ہاں جی۔ چڑی چھکے نال چاہ پونی ہوندی۔ آہ ہا ہا ہا۔ میں کہیا آرام کر لئیے، سرہانا ہیگا تہاڈے کول؟ جا توں وی آرام کر لو، اکھ لا لا دو گھڑی۔ طارق آباد دا ویزا ہوندا۔ اوہ، نیڑے لگ گیا۔ ساجرے مہر لگ گئی جلدی، سٹرگل نہیں کرنی پئی۔ ہاں، ہاں۔ اسلام آباد جانا پے گیا۔ صحیح گل اے۔ چلو۔ واہ، واہ۔ اوئے، شک و شبہات توں پیر دل گیا ہوندا۔ ایہہ تے کتھے لگیا پیا یار؟